جزاکم اللہ احسن الجزا۔ نعتیہ کلام پیش فرما رہے تھے میری جماعت کا انمول ہیرا حضرت مولانا عبدالعظیم روانی صاحب، اللہ تعالیٰ ان کی آواز میں، ان کے علم و عمل میں اللہ برکت عطا فرمائے۔ مولانا مقصود روانی صاحب کے خطاب سے پہلے جو علاقہ بھر سے لوگ ستارہ چک میں پہنچے ہیں، اللہ تعالیٰ ان کا آنا قبول و منظور فرمائے۔ بویاسل سے آنے والے مہمانوں کو گندیاں اتار سے، چک نمبر 18 سے، اور قاری مرتضی صاحب الحمدللہ ثم الحمدللہ اسٹیج پہ جلوہ فروز ہے، چک نمبر 15 سے وہ بھی اپنا قافلہ لے کے آئے ہیں، اور چک نمبر 14 سے حاجی صاحب وہ بھی قافلہ لے کے آئے ہیں۔ اللہ تعالیٰ چک نمبر 16 برکی سے آنے والے اور جن گاؤں سے بستیوں سے لوگ آئے ہیں، اللہ تعالیٰ میرا ان بھائیوں کا آنا قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ علماء کرام کا سنانا اور آپ کا سننا اللہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ تو حضرات، میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے آج کے بویاسل سے آئے مہمان، فاضل نوجوان، مقرر شعلہ بیان حضرت مولانا مقصود احمد ربانی صاحب سے میں گزارش کروں گا کہ وہ اسٹیج پہ آئے۔ ان کے آنے سے پہلے آپ ذرا بیداری کا ثبوت دیجئے گا۔ نعرہ تکبیر! کوئی آواز نہیں آئی، نہ مجمع یار آواز آئے، پتہ لگے قرآن و حدیث والا دس۔ نعرہ تکبیر! پھر کوئی آواز نہیں، میں کلہ سپیکر رکھ کے نعرہ مار ذرا کھول کے یار، اللہ دے نام دا نعرہ، نعرہ تکبیر کھول کے ذرا، نعرہ تکبیر! شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا مقصود ربانی صاحب اسٹیج پہ آئے، وہ اپنا محفظ ضمیر بیان کرے۔ حضرت مولانا مقصود ربانی صاحب۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ساؤنڈ دی بھائی کو بند کر دو، بالکل بند کر دو، آواز تھوڑی کھول دو ساؤنڈ دی کو۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلا من کسب سیئتا وأحاطت به خطیئت فأولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ بوئے بوئے تو مگنا بری گلے، بری چیز نہیں کوئی سوال ورگی، ہستی ویکھی نہیں ہور کریم ایسی، بی بی آمنہ دے پاک لال ورگی۔ 17 چک والے او تسی دسو، ہے کوئی آل حضور دی آل ورگی؟ حضرات صدیاں بیت گئیاں، سنی نہیں اذان بلال ورگی۔ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد
بے شمار انگنت لا تعداد درود و سلام احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ معزز سامعین اور جتوں تک میری آواز جا رہی ہے، ادب احترامات دے لائق معززات مکرمات میری سامعات، اللہ خبر دے علماء کرام الحمدللہ تشریف فرمانے میری مراد مولانا قاری حاجی سردار خالد صاحب، قاری مرتضی صاحب اور دیگر علماء کرام طلباء کرام جامعہ اسماعیل البخاری تو آنے والے، گویا اصل تو تشریف لانے والے چک نمبر 17 دے غیور اور باشعور مسلمانوں، میرے تو بعد انشاءاللہ الرحمن قاری القرآن قاری خالد مجاہد صاحب تفصیلی خطاب فرمان گے۔ میری اطلاع دے مطابق برادرم محترم حافظ افتخار صاحب سندو مولانا مقصود توحیدی صاحب انہوں نے دسے کہ اللہ پاک نے عرصہ 7-8 سال تو بعد چوری مقبول گجر صاحب نو بیٹا عطا فرمایا ہے، اور دی خوشی دے اندر ایک پروگرام ایک دینی محفل دا انعقاد ہویا ہے۔ دعا کرو اللہ پاک اس بچے نو نیک نمازی والدین دیا اکھاں دی ٹھنڈک بنائے، اچھی کہہ دے ہو جنہاں نو نہیں ہو دیتے بڑھاپے دے سونے سہارے عطا فرما دے۔ تسی ماشاءاللہ سیانے بھی میرے نال بہتے ہو تے پڑھے لکھے بھی زیادہ ہو، جے گل مان جاؤ تے چلو جڑے دوست پیچھے نے نا سیانے بندے تھوڑا جا میرے کول آ جاؤ، انشاءاللہ فائدہ بہت ہوئے گا۔ اللہ پاک تھوڑے سیتا سامہ دے اندر رزق روٹی اندر برکت فرمائے۔ کی پروگرام ہے میں تے پنجابی جی گل کی تھی، یار آ جاؤ تھوڑے تھوڑے اگے، چل اللہ ہی تے تو ہی اٹھ کے آ جا، چوری نہ نے تو آ جائے، تساں نہ سید بھائی اہی آل دے پنڈ والے نوانے محنت کر لینا ہے تسی آ جائے۔ اللہ پاک بھی تہاڈیاں نسلاں فصلاں اندر برکت فرمائے۔ آجو آجو پچھلے ساتھیاں نو ذرا جگہ مل جائے گی۔ حضرات خوشی دے اس عظیم موقع دے ہوتے اے نیکی دا کم کرنا بڑی ہمت ہے، بڑی جسارت ہے اور بڑی بڑی سعادت ہے، اور ایویں دے ہی نیک کم مسلمان بندے نو کرنے چاہیے، کیونکہ نیکی بندے نو اللہ دے قریب کر دیئے اور برائی پیڑے کم گناہ بندے نو اللہ تو دور کر دیں دے۔ جھڑا بندہ نیکی کر دے اللہ دے قریب ہو جاندہ ہے، رحمت دے قریب ہو جاندہ ہے، جنت دے لاگے ہو جاندہ ہے، اور جدو بندہ گناہ کر دے پھر اللہ دی رحمت تو دور ہو جاندہ ہے، نظر رحمت تو محروم ہو جاندہ ہے، جنت تو دور ہو جاندہ ہے۔ اور انسان دا سب تو بڑا دشمن شیطان ہے، بولو کون ہے؟ بولو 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 سارے بولو کون ہے؟ شیطان۔ اے انسان نو بہکاندہ ہے، پھسلاندہ ہے تاکہ بندہ رب تو بیگانہ ہو جائے، جنت تو دور ہو جائے، بندے دے دل دے اندر گناہ دا ملان پیدا کر دے، کسے نو سود تے لا دیندے، کسے نو جوے تے لا دیندے، کسے نو اللہ تو علاوہ غیر اللہ دی پوجا تے لا دیتا، کسے نو غیر اللہ دیا نظرہ نیاست تے لا دیتا، کسے نو تویز تاگیاں تے لا دیتا۔ حضرات کسے نو نچن ٹپن تے لا دیتا، کسے نو گیت گانیاں تے لا دیتا، فلمہ تے لا چھڑیا۔ شیطان چاہتا ہے کہ انسان اپنے رب تو بیگانہ ہو کے جہنم دا بالن بن جائے، لیکن تیرا رحمان چاہتا ہے کہ میرا بندہ میرا ہو کے میری جنت دا وارث بن جائے۔ تا میں موضوع عرض کرنا چاہنا کہ لوگوں گناہ تو بچ جاؤ، گناہ بندے نو اللہ تو دور کر دیں دے، اور نیکی دی تلاش کریا کرو، نیکی لب لب کے کریا کرو، کیوں؟ نیکی بندے نو اپنے اللہ دے قریب کر دیں دی۔ کتھے لکھیا قرآن؟ اللہ پاک نے فرمایا ان رحمت اللہ
करीबुन मिनल मुहसिनीन। अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया ए मेरे सोने महबूब ऐलान फरमा दो, इन्ना रहमतल्लाह करीबुन मिनल मुहसिनीन। फरमाया सोनिया इन्हां नूं दस दिओ नेकी करया करो, क्योंकि नेकियां बंदे नूं अल्लाह दे करीब कर देंदियां ने। जदों बंदा नेकी करदा है अल्लाह दियां रहमतां नेक बंदे दा इस्तकबाल कर दियां ने। अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया इन्नल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीना वल मुमिनात वल कानितीन वल कानितात वस्सादिकीन वस्सादिकात वस्साबिरीन वस्साबिरात वल खाशिईन वल खाशियात वल मुतसद्दिकीन वल मुतसद्दिकात वस्साइमीन वस्साइमात वल हाफिज़ीन फुरूजहुम वल हाफिज़ात वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरन वज़्ज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। हज़रात अल्लाह सानू कुरान दे तर्जमे दी समझ अता फरमा दे, अल्लाह कुरान नाल सच्चियां मुहब्बतां नसीब फरमा दे। आइए सुनिए ध्यान नाल, अल्लाह पाक ने फरमाया फरमा बरदार मर्द ते फरमा बरदार बीबियां, अल्लाह नू मनन वाले मर्द ते ईमान लियान वालियां बीबियां, अल्लाह पाक दी इताअत करन वाले मर्द ते इताअत करन वालियां बीबियां। अल्लाह फरमांदे ने अपने जिस्म ते बदन दी हिफाजत करन वाले मर्द ते औरतां, कसरत दे नाल अल्लाह नू याद करने वाले मर्द ते औरतां, अल्लाह पाक दे सामने झुकण वाले नेकी करने वाले मर्द ते औरतां, अल्लाह जी इन्हां नू की शान दिता है। फरमाया अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। अल्लाह ने इन्हां वास्ते अजरे अदीम तैयार फरमाया, इन्हां वास्ते बागो बहार तैयार फरमाए ने, इन्हां वास्ते अपना जन्नत तैयार कीता है। और इन्हां नू जन्नत भी ओ मिलेगा जिन्नू जन्नतुल फिरदौस किया जाता है। अजरे अजीम दा माना की है, मुफस्सिरीन ने बयान फरमाया है कि ओ जन्नत जिदे अंदर नबियां दियां कोठियां होणगियां, जिदे अंदर अल्लाह दे वलियां दियां कोठियां होणगियां। हज़रात सुनिए ध्यान नाल, तो मैं तर्जुमा करना चाहना, आका दिया जिन्ने अपनाया सुनता ओ जन्नत च आका जी दे नाल होवेगा। साथ जिन्नू सोने दा नसीब हो गया, बड़ा ओदा रुतबा कमाल होवेगा। ओ सुन्नत रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कौसर दा जामे ओनू मिले पीन नू, पिलान वाला आमिना दा लाल होवेगा। आका जा सवारी ते सवार होणगे, सज्जे खब्बे आका जी दे यार होणगे। आका दी सवारी दी मोहार फड़ के अगे अगे चलदा बेलाल होवेगा। आका दिया जिन्ने अपनाया सुनता ओ जन्नत च आका जी दे नाल होवेगा। आइए सुनिए ध्यान नाल, अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया मैं युतिअल्लाह व रसूलहू फक़द फ़ाज़ा फ़ौज़न अज़ीमा।
جڑا بندہ اللہ دے محبوب دے آکھے لگدا ہے اطاعت کردا ہے نیکی کردا ہے اللہ پاک انہوں بڑیاں شاناں دین گے اللہ انہوں دوواں جہاناں دیاں کامیابیاں دین گے ہدایت دیاں راہاں کھول دین گے حضرات سنیے دھیان نال غمی دے موقع تے شادی دے موقع تے یعنی خوشی تے غمی دے موقع تے برادری دیاں رسماں پیچھے نہ چلیا کر برادری کی آندی ہے انہاں ول نہ ویکھیا کر بلکہ والذین آمنوا اشد حبا للہ اے تلاش کریا کر کہ اللہ کی آندے نے تینو سونے دا آرڈر کیے محبوب دا حکم کیے حضرات سنیے دھیان نال بد نصیب او بندہ ہے اللہ پاک نے بیٹا نہیں دیتا ہے کدی اوس قبر تے تکے کھاندا ہے کدی اوس ڈھیری تے جا کے سجدہ کردا ہے کدی کسے بابے کولوں گنڈا تے تویز لے کے آندا ہے کدی جناب اونوں دسیا جاندا ہے کہ تو جناب قبر تے کھلو کے نال ہے کدی اینوں دسیا جاندا سن کپڑے دی رسی لے کے آ او دے اوتے دم کیتا جائے گا کدی آکھیا جاندا الو دے خون نال تینوں لکھ کے تعویذ دتے جان گے حضرات سن لو دھیان نال اے ساریاں چیزاں خلاف سنت نے اے بچہ پیدا ہو گیا ہے اے پیراں نال ٹل بن دیندا ہے اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے اے جناب اس بیٹے دے پیراں نال جناب کنگرو بن دیندا ہے سرانے جناب لوہے دی چھری رکھ دیندا ہے اے ساریاں چیزاں میرے محبوب دے طریقے تو ثابت نہیں آئیے سنیے دھیان نال تا میں عرض کیتا ہے نیکی کرو اللہ دے قریب ہو جاؤ گے اللہ دیاں رحمتاں دے مستحق بن جاؤ گے اللہ دیاں برکتاں تیرا استقبال کرن گیاں تے جے گناہ کریں گا پھر اللہ دے جہنم دا بالن بن جائیں گا ہاں جی اللہ پاک نے فرمایا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اللہ اندر جڑا بندہ اللہ دے رسول دی جان بوجھ کے مخالفت کر دے نافرمانی تے اتر آندہ ہے اپنی خواہشات دی پیروی تے اتر آندہ ہے اپنی طبیعت دی منن لگ پیندا ہے شریعت نو کنڈ کرن لگ پیندا ہے اللہ اندر لوگ کو سن لو دھیان نال اے بندے دا انجام کیے ایک چٹا ننگا گمراہ ہو گیا ہے تے جڑا گمراہ ہو جاوے اسی انہوں جنت نہیں عطا کر دے جڑا اللہ دے راستے تو پٹک جائے اللہ فرمان دینے وہ ساڑھا دے نہیں نہ ہو سکتا آئیے سنیے دھیان نال تا میں عرض سے کرنا چاہنا کہ اللہ اور او دے رسول دی ہر کم دے اندر سنت نو تلاش کرنے آپ دے طریقے نو تلاش کرنے اہلم و سہلم مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر علماء اہل حدیث علماء اسلام علماء اسلام مولانا قاری خالد مجاہد لو ماشاء حضرات سنیے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا وہ بندہ گمراہ ہو گیا ہے چھٹا ننگا گمراہ ہو گیا ہے جڑا اللہ کے دے رسول دی مخالفت کردا ہے اللہ دے رسول دی حکم عدولی کردا ہے حضرات اللہ پاک دے قرآن پہ غور فرماندے جانا اور میرے محبوب دی حدیث تے غور فرمانا میں عرض کیتا ہے نیکی اللہ دے قریب کر دی ہے گناہ بندے نو اللہ دی جنت تو دور کر دیندا ہے اللہ دی رحمت تو محروم کر دیندا ہے حضرات غور فرمائیے توجہ فرماندے جانا نبی پاک نے فرمایا کائنات دن لوگوں جدو بندہ گناہ کر دے یہ دل دے اتے ایک کالا نکتہ لگ جاندہ ہے یہ پھر گناہ کر دے ایک اور نکتہ لگ جاندہ ہے یہ پھر گناہ کر دے ایک اور نکتہ لگ جاندہ ہے حتیٰ کہ او بھی ٹائم آندہ ہے او بھی ویلا آندہ ہے یہ دا سارا دلی سیاہ ہو جاندہ ہے یہ دا سارا دلی کالا ہو جاندہ ہے تے جدوں دل کالا ہو جاندہ ہے اللہ دے پھر ایویں دے کالے دلان والے اگر ایویں ہی مر جان اسی انہاں نو اپنی جنت تو محروم کر دینے اپنی رحمتہ تو محروم کر دینے یہ دل کالا ہو جائے بھائیو
یہ سفید کیویں ہوئے گا، یہ دل جڑا سیاہ پھر چٹا کیویں بنے گا؟ اللہ دا قرآن دستے، محبوب دا فرمان دستے، اللہ پاک نے یہ دل نو چٹا کرن واسطے ایک خاص قسم دا کیمیکل بنایا ہے۔ یہ دنیا دا صرف سوڈا نہیں ہو، یہ دنیا دا بلیچن نہیں ہو، یہ دنیا دا صابن نہیں ہو۔ اللہ جی وہ کیمیکل کیڑا ہے؟ فرمایا او توبہ کر کے اپنے اکھ وچوں آنسو بہا دے، اے تیرے آنسو دی برکت دے نال اسی تیریاں ساریاں کالکائیں تو چھڑائیں گے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا، فرمایا اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ ساڑی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، آمین کہہ دیو۔ اور جدو ایمیں دے اللہ دا ترلا ماران گے نا، اللہ دا کالے دلان لے ہو اسی توبہ دی وجہ تو یہ جڑا ریگ مار توبہ دا نا توڑے سارے گناہی مٹا چھڑیں گے، مٹا ماں گئی نہیں۔ یبدل اللہ سیئاتہم حسنات، تیری سیئات نو حسنات اندر بدل دیاں گے، تیرے گناہاں نو نیکیاں اندر بدل کے تیرے کھاتے دے اندر جنت الاٹ کر چھڑیں گے۔ ساڑی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، ساڑے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت نالوں بد نہیں، ہر ویلے ٹھٹا مار دائے تیری رحمت دا دریا مولا۔ ایک اور اللہ والا بولیا، انہیں بڑی پیاری دعوت دیتی، آندہ یاری سچے دلوں رب نال جوڑ بندے آ، بوا پرور دیگار دا نہ چھوڑ بندے آ۔ پیدا کیتی جن نے ساری کائنات، سب نالو اللہ لوکو مدنی دی ذات، ساڑے پیر جیا ساڑے مرشد جیا نہیں کوئی ہور بندے آ، یاری سچے دلو رب نال جوڑ بندے آ، یاری سچے دلو رب نال جوڑ بندے آ، بوا پرور دیگار دا نہ چھوڑ بندے آ، تے او دے دارے اتے تو کدی آیا ہی نہیں، پیار سچی سرکار نال پایا ہی نہیں، او دے داری اتے تو کدی آیا ہی نہیں، پیار سچی سرکار نال پایا ہی نہیں، بخش دیتے انہیں ڈاکو تے چور بندے آ، بوا پرور دیگار دا نہ چھوڑ بندے آ۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے آئے، فرمایا بلا من قسم سیئتاً و احاطت بہی خطیئتہ فاولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ اللہ پاک دا قرآن آندہ ہے جڑا گناہ اندر لات باتوں جائے اور پھر انہوں توبہ دی توفیق نہ ملے، یہ دے گناہ جڑے انہوں والین کیرا پالین اور گناہ تے مر جائے توبہ نہ کرے، اللہ اندر نے اے صدا واسطے جہنمی بن گیا۔ حضرات گناہ تے بے شمار نے، زنا کرنا بھی بڑا بڑا گناہ، شرک کرنا بھی بہت بڑا گناہ ہے، سود کھانا بھی بڑا بڑا گناہ ہے، بولی دیاں کمیٹیاں چک لینا بھی بڑا بڑا گناہ ہے، رشوت لینا بھی بڑا بڑا گناہ ہے، بہو بیٹیاں نو شادی دے موقع تے ڈانس کرانا بھی بڑا بڑا گناہ ہے۔ لیکن سنیے دھیان نال، میں آخری 15 منٹاں دے اندر تیرے سامنے چند گناہاں دا ذکر کرنا چاہنا۔ میرے اللہ اگر ساڑے اندر اے نہیں تے الحمدللہ، تے جے ساڑے اندر اے گناہ نے سستیاں نے تے اللہ سانو معاف فرما دے۔ آئیے سنیے دھیان نال، اللہ پاک دا قرآن اعلان فرما رہے آئے، اللہ پاک نے کیا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔
اللہ پاک نے فرمایا ہے اللہ والے تے نیک بندے اللہ والیاں تے اللہ دیاں نیک بنیاں اے نیک لوگ دنیا تو ایستا ایستا جانا شروع ہو گئے اور پھر انہاں تو پیچھے جڑیاں اولاداں آ گئیاں جڑے نائب آ گئے جڑے خلیفے آ گئے اللہ دا انہاں بد نصیبہ نے نمازاں ضائع کر دیتیاں کسے نے فجر ویچیے سو کے کسے نے زور ویچیے اپنی دکان دے ہوتے کسے عصر دا سودا کیتا اپنے کاروبار دے اندر کسے نے مغرب کسے نے عشاء کھیل تماشے دے اندر ڈرامیاں دے اندر اللہ دے گھر وال نہیں آیا اللہ فرماندے نے وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ تے اپنی من مرضی تے اتر آئے جو من نے آکھیا او انہاں کرنا شروع کر دیتا انہاں شریعت دی جناب تابعداری نہیں کی تھی بلکہ اپنی طبیعت نو خوش کیتا ہے اللہ نے مینوں انہاں غصہ آیا انہاں بدبختاں دے اوتے اگر بے نماز ہی مر جان اللہ دے سجدے دے تارک ہو کے مر جان اللہ دے قیام تے رکوع دے تارک ہو کے مر جان رب اندا فسوف یلقون غیا ان واسطے غیب وادی تیار کیتی ہے مفسرین نے ادا معنی کیتا ہے یہ جہنم دا بڑا جناب پیڑا طبقہ ہے سب تو نچلا طبقہ ہوئے گا بعض نے کیا کہ جتھے جہنمیاں دا کچھلو تے رت ریشہ جتھے چربی ٹل ٹل کے انہاں دے جناب کو گند جمع ہوندا ہے اس وادی نو غی کیا جاندا ہے جتھے یہودی نہیں جائے گا عیسائی نہیں جائے گا بلکہ اے مسلمان جائے گا جڑا نمازاں نہیں سی پڑھدا جڑا اللہ دیاں نمازاں دا سجدے دا تارک ہوں گیا حضرات میں دعوت فکر پیش کرنا چاہنا اس ویر نو جڑا ڈیوٹی جاندا نماز پڑھن تو بغیر میرا او ویر جڑا کالج جاندا ہے انہیں فجر چھڑی ہے اے میری بہن جڑی کالج جاری سکول جا رہی ہے انہیں جناب فجر دی نماز نہیں پڑھی اور فجر دی نماز پڑھن تو بغیر بی بی نے روٹی پکائی ہے استری کپڑے کیتے دے بے نماز میں اٹھ گئے ناشتہ تیار کیتا دے بے نماز میں اٹھ گئے میں دعوت فکر پیش کرنا چاہتا او بندے آ تو یاد کر اللہ بے نیاز دی حشر نو پوچھ پہلا ہوے گی نماز دی حدیث کا ترجمہ اول من یحاسب به العبد یوم القیامت الصلاۃ فرمایا قیامت علیہ دن تیری نماز چیک کی جائے گی جو نماز پڑھی ہے نمازی ہے پھر صدقہ قبول ہے تیری قربانی قبول ہے بکرا چھترا اونٹ قبول ہے جو نمازی نہیں حج بھی رد دیا گیا زکاة رد دی گئی تیرے جناب معاملات رد دے گئے اوہ بندے آ تو یاد کر اللہ بے نیاز دی حشر نو پوچھ پہلا ہوئے گی نماز دی اتھے رب بندے آندے عملان تول دا اڈ جانا پنچھی جڑا اے تیرے وچ بول دا اور بندے آ تو یاد کر اللہ معبود نو اے روح تیرے خالی چھڑ جامنا وجود نو او پریا غرور دیا کیوں نہیں بدیاں تو ڈول دا اڈ جانا پنچھی جڑا تیرے وچ بول دا حضرات سوئے دھیان نال فرق نماز دا ہے کافر مسلمان وچ کون ہے تو دس ذرا منہ پاکے گرے بان وچ کھل جانے اوتھے جڑے اے کھولنے تو کھول دا اڈ جانا پنچھی جھڑا اے تیرے وچ بول دا اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ پاک نے فرمایا کائنات دن لوگوں بلا من کسب سیئتا و احاطت بھی خطیئتو فاولائک اصحاب النار ہم فیہا خالدون آئیے تو جو فرمائی ہے میں صحیح مسلم دی حدیث سنا کہ اپنی بات میں مقامات میرے اور تساں نے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदना अबू हुरैरा हदीस पाक दे रावी ने अंदर कायनात दे सरदार नबी ने फरमाया है कि 7 गुनाह बंदे नू बर्बाद कर देंदे 7 गुनाह ऐसे ने कि ओ बंदे नू हलाक कर देंदे दुनिया भी बर्बाद हो गई ते आखिरत भी बर्बाद हो जाएगी अल्लाह दे नबी जी वमा हुन्ना वो 7 गुनाह केड़े ने आपने फरमाया सब तो पहले अल इशराकु बिल्लाह अल्लाह पाक नाल शिरक करना एहो जा गुनाह है जेड़ा बंदे नू बर्बाद कर देंदा है एहो जा जुर्म है जेड़ा अल्लाह पाक ने माफ नहीं करना अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है अल्लाह पाक ने फरमाया इन्नल्लाह ला यगफिरु अन युशरका बिही व यगफिरु मा दूना ज़ालिका लिमन यशा व मन युशरिक बिल्लाह फक़द ज़ल्ला ज़लालन बईदा अल्लाह पाक दा कुरान की आंदा है फरमाया कायनात दे लोगों हर जुर्म अल्लाह माफ कर देंगे हर गुनाह नू अल्लाह चाहते माफ कर देन लेकिन जड़ा बंदा मुशरिक है जड़ा अल्लाह पाक दी गैरत नू चैलेंज करदा है जड़ा अल्लाह नू छड़ के सबीला गैरां दे नाम दियां लावे चिट्टे काले बकरे गैरां दे नाम ते देवे अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है फरमाया कायनात दे लोगों इन्हों तेरा रब कदी भी माफ नहीं करेगा ता अल्लाह पाक ने आख्या फमन काना यरजू लिका रब्बी फलयअमल अमलन सालिहन वला युशरिक बिइबादति रब्बी अहदा अल्लाह ने जे रब नाल मुलाकात दी उम्मीद है जे अल्लाह पाक दा दीदार चाहते हो अल्लाह पाक दा जन्नत चाहते हो अल्लाह जी फिर की करिए फरमाया नेकियां करया करो बुराइयां तो बचिया करो वला युशरिक बिइबादति रब्बी अहदा ते अल्लाह पाक नाल किसे नु भी शरीक ना करया करो कोई जिन कोई फरिश्ता अल्लाह दा शरीक नहीं कोई नबी कोई पैगंबर कोई रसूल अल्लाह दा सानी नहीं अल्लाह दा साजी नहीं हजरत महबूब ने फरमाया अल्लाह नाल शिरक करना अकलुर रिबा ते सूद खा लेना अकलु माल अल यतीम यतीम भतीजा या यतीम पांजा एदा माल हड़प कर जाना या महल्ले दा कोई यतीम है एदे माल नू तबाह लेना ए बंदे नू बर्बाद कर देंदा है आका फरमांदे ने बतवल्ली यौम साहब जंग लगी होए मैदान विचों कंड वखा के नस जाना ये बड़ा बड़ा जुर्म है ते नाल नबी पाक ने फरमाया कायनात दे लोगों काज़फुल मुहसनातिल गाफिलात किसे दी नेक ते पकीज़ा बहू बेटी ते इल्जाम तराशियां करना किसे ते बोतान लाना इल्जाम लाना ये बंदे नू बर्बाद कर देंदा है असा ते गुनाह समझदे ही नहीं यतीम भतीजी दा रिश्ता हो गया तेनू नींदा नहीं आउंदियां ए रिश्ते तड़वाण दी खातर लत्तां मारदा फिरदा है हाजी ते रिश्ते तड़वा रहा है नमाजी रिश्ते तड़वा रहा है हां सुनिए ध्यान नाल ए नेक ते पाकीज़ा औरतां ते इल्जाम लाना रब दा बड़ा बड़ा गुनाह है ए कबीरा गुनाह है बंदे नू बर्बाद कर देंदा है ते 7वें नंबर ते फरमाया वसिहर आका फरमांदे ने किसे ते जादू करना किसे ते टूना करना किसे दा खाना खराब करन दी खातर कदी किसे जनाब दरवेश को चले जाना कदी फुटपाथां ते बैण वालियां दे चक्कर लाना कदी किसे गद्दी नशीन को चले जाना हां जी सुनिए ध्यान नाल ए जादूगर ने सुनिया जड़ा तेनू धोखा देंदे ने साडे कोल मुअक्कलात ने साडे कोल हमासात ने असीं जनाब तवीज़ करांगे सारे मामले हल हो जाएंगे और ना ते जादूगर ने ते रब आंदा इन्नमा
نحنو فتنۃ فلا تکفر، اللہ نے جادو کرنا تے کافر دا کم ہے، جادو کرنا تے اللہ دے باغیاں دا کم ہے، اے دم کرنا سنت ہے۔ میرے محبوب نے فرمایا آخری دو میں سورتاں پڑھ کے قل ہو اللہ پڑھ کے، یا جنہیں نبی پاک نے فرمایا سورۃ الفاتحہ پڑھ کے اپنے اتے دم کریا کر، اللہ شفاواں عطا کر دیں گے۔ حضرات سنیے دھیان نال، ایتھے ایڈا گناہ عام ہو گیا، جادو کر اندر آ گیا۔ کوئی آندا جناب سن ککڑے دی رسی دے اتے دم ہوئے گا، کوئی آندا الو دے جناب خون نال تعویذ لکھاں گا، اور اللہ میری توبہ کئی ایڈے بد نصیب اے عورتاں مخصوص ایام چون انہاں دا خون لے آؤ، او دے نال تعویذ لکھ کے دتا جائے گا۔ کوئی آندا قبر تے کھلو کے نالے تینوں بیٹا مل جائے گا، کوئی جناب عورتاں نو آندے تسی جناب قرآن پاک تانوں الٹ لکھ کے دیاں گا، تانوں بیٹا مل جائے گا۔ حضرات سنیے دھیان نال، اے ساریاں جادو دیاں قسماں، اے سارے جادوگراں دے معاملات نے جنہاں تو میرے محبوب نے منع فرمایا، اور میں ایسے کرانے جاننا جنہ اولاد دی خاطر عیسائیاں تو دم کرایا، جنہ اولاد دی خاطر عیسائی تے بنگالی بابیاں تو جا کے اپنی غیرت دا سودا کیتا، اپنی عزت دا سودا کیتا، اپنا ایمان برباد کیتا، اپنا دین برباد کیتا، اور جناب اپنا پیسہ وقت برباد کیتا۔ آئیے سنیے، تیرا دین بڑا عال ہے، تیرا دین بڑا سونا ہے، تیرے محبوب دا فرمان بڑا عال ہے، تیرا قرآن بڑا عال ہے۔ اور میرے محبوب نے فرمایا لوگوں سورۃ الفاتحہ شفاء کل سمل، سورۃ الفاتحہ شفاء کل سقمل، فرمایا سورۃ الفاتحہ اینٹی بائیوٹک دوائی ہے، سورۃ الفاتحہ ہر مرض تے علاج ہے، سورۃ الفاتحہ ہر بیماری تے کم کر دیے۔ محبوب نے فرمایا سورۃ الفاتحہ پورے یقین نال پڑھنا تیرا کم ہے، تینوں شفاواں عطا کرنا رب دا کم ہے۔ اللہ زندہ باد، اللہ زندہ باد۔ ہاں میں بات مکا رہا ہوں، میں بات اختتام وال جا رہا ہوں۔ حضرات جادو ٹونا کرنا کبیرہ گناہ ہے، بچ جاؤ اس گناہ تو۔ جادوگر دی سزا صحابہ کرام نے پیارے عمر رضی اللہ تعالی عنہ اپنے دور دے اندر جادوگر دی تان لوا دیتی ہے۔ سیدہ حفصہ تے کسے جادو کیتا ہے، فرمایا اے دی تان لا دیتی جائے، انہاں دی لونڈی دی گردن اتاری گئی ہے۔ اسلامی حکومت ہوئے اے فٹ پاتھاں تے بیٹھن والے، اللہ دی بغاوت کرن والے، اور لوکاں دے کاروبار اجاڑن والے، لوکاں دے جسم اور قلوب و اذہان دے اوتے اے منتر پڑھ پڑھ کے جناب بیمار کرنے والے، انہاں نو اگر اسلامی حکومت ہوئے انہاں دا حق بندا ہے کہ حکمران وقت دا قاضی انہاں نو سزا دیتی جائے تاکہ پورا ملک شرک تو پاک ہو جائے۔ کرانے اندر قرآن پڑھ دیں مولوی جی سایہ ہو گیا، اور جیتے ساری دیاری فلمیں چلنی ہے سایہ نہ ہوئے تو اتھے کی ہوئے گا؟ جیتے کنجران دا ناچ ہوئے اتھے رب دی رحمت آئے گی۔ موبائلہ نے اندر 200 گانا رکھی ہے، 200 فلم رکھی ہے، اور معذرت دنال ملک پاکستان او ملک ہے سب نالوں گندیاں فلماں ویکھن دے اندر پاکستان دا پہلے ملکاں دے اندر نمبر ہے۔ ہوں یہ نو پوچھ لو تے چھوٹی دا مسلمان بڑا تگڑا مسلمان دینگڑ قسم دا تینیاں خوشیاں کمیاں جا کے چیک کری نا ذرا۔ اللہ اکبر۔ پھر میں انہا لفظات اختتام کرا، چھڑ بدیاں دا کھڑا نہیں صدارن جی۔ بدیاں سمجھ دے ہو گناہ، بدیاں کنو کہنے نے؟ گناہ وانو کنو کہنے نے؟ اللہ چھوٹے وڈے اگلے پچھلے بڑھاپے جوانی دے گناہ معاف فرما دے۔ چھڑ بدیاں دا کھڑا نہیں صدارن جی، چھڑ جانی فانی دنیا جا قبری پینا جی، جد محشر دا دن ہونا گنے گاراں اوتے رونا، واویلا کر کے سونے اللہ نو منا لے، اج توبہ کر کے منگی رب کولو معافی، پھر رمی ڈر کے رب کرے گا تینوں معاف
साफ रखी नेकी दी तू आस करी नेकी डर के ओए सोने रब नू मना ले तू तौबा करके ते गल दिलों ना भुलावी जड़ी तेनू मैं आखां जी गल दिलों ना भुलावी जड़ी तेनू मैं आखां जी अग जहन्नम दी डाडी जड़ी मारे लाटां जी अग मार दिए चमकारे विच सड़नगे किस्मत मारे तू की लेने सड़ के ओए सोने अल्लाह नू मना ले अज तौबा करके सोने अल्लाह नू मल ते मोमिन जन्नतां नू जाने जड़े नेकियां कर दे हाजी जन्नतां नू जाने रोजेदार जन्नतां नू जाने मवाहिद जन्नतां नू जाने जेड़े नेकियां कर दे 5 वक्त नमाज़ां हन जेड़े पढ़ दे विच जन्नत अजब नज़ारे विच जन्नत अजब नज़ारे सोने चांदी कस्तूरी दे गारे नाल हीरे लाल मोती जड़ के सोने अल्लाह नू मना ले नेकियां करके सोने रब नू मना ले अज नेकियां करके बला मन कसबा सय्यतन वहातत बिही खतियतु अल्लाह ने जड़ा गुनाह करदा करदा मर जाए साडी रहमत तो दूर जन्नत तो दूर हो जांदा है जड़ा नेकी करदा है मेरियां रहमतां ओदा इस्तकबाल करदियां ने अल्लाह अमल दी समझ दी तौफीक अता फरमाए प्रोग्राम दे अंदर जिन्ने जिन्ने भी जिस तरह भी हिस्सा पाया अल्लाह पाक कदम कदम कबूल फरमाए उलमाए किराम दा आना कबूल फरमाए अकूल कौली हादा अस्तगफिरुल्लाह ली व लकुम साइर